بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنی علما رب زدنی علما اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قاف والقرآن المجيد بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب صدق اللہ العظیم
ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں دی ساتھیوں، اللہ مالک دا بے حد شکر ہے جس اللہ احکم الحاکمین نے اس فتنے دے دور دے اندر جمعۃ المبارک پڑھن واسطے خطبہ شروع ہون تو پہلو مسجد آن دی توفیق عطا فرمائی۔ اللہ کے دعا ہے اللہ جننے بھی انعام تسی جمعہ پڑھن والیاں واسطے رکھے نے ساڑھے ساریاں دے نصیب دے اندر فرما، اور جننے دوست بزرگ سستی غفلت دے اندر ہی رہ جاندے نے مولا کریم سانو ساریاں نوئی دین اسلام صحیح معنیاں چ سمجھ کے مولا کریم عمل دی توفیق عطا فرما۔ بھائیو، اس نیکی تو وڈی شاید نیکی کوئی نہیں کہ خطبہ شروع ہون تو پہلو مسجد آنا۔ جمعے والے دن کائنات دے سردار نبی نے فرمایا ہے جیڑا بندہ جمعے والے دن خطبہ شروع ہون تو پہلو مسجد آئے، اللہ پاک گھروں لگ کے مسجد تک جننے قدم بندہ چل کے آیا ہے ایک قدم دے بدلے سال دے روزیاں دا ثواب، دوسرے قدم دے بدلے اللہ پاک پورے سال دی تہجد دا ثواب عطا فرما دیتے ہیں۔ اور دھیان توجہ دے نال خطبہ جمعہ سندا رہے، کوئی لغو گفتگو نہیں کیتی، فضول کام نہیں کیتا، بلکہ کوئی شرارت کر دے بندے نور روکیا بھی نہیں، کسے نال اکا گل ہی نہیں کیتی، دھیان دے نال بس خطبہ جمعہ سنے، نماز پڑھ کے گھر جائے۔ آسمان دا رب کہندا ہے پچھلے جمعے تو لے کے ہون تک تیرے جننے گناہ ہو گئے اسی سارے ہی معاف فرما دیتے ہیں۔ اینو آندے نے جمعہ، اینو آندے نے جمعہ۔ اللہ پاک سانو اس طرح جمعہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ بھائیو، تو انو پتہ ہے اے جڑا جان ہے نا اے فانی، پاہمیں بندہ دنیا دار بھی ہے نا، دین دار تے گل ماندہ ہی ہے نا، قدم قدم تے کہندہ ہے بھائی تو چلے جانا ہے، پر دنیا دار بندہ بھی کہندہ ہے یار ایک دن جان چھڑ جانا ہے، ایتھوں چلے جانا ہے۔ اللہ پاک نے جس طرح مٹی دا بنایا ہوا پتلا بت انہوں ختم کر دیتا ہے نا، اللہ پاک نے ایک نہ ایک دن ایس کائنات دا جنہ نظام بنایا سارا ہی ختم فرما دینا ہے ایک دن۔ تے اس دن نو اسی سارے لوگ جاننے ہیں، اس دن دا نام رکھیا گیا قیامت۔ قیامت دا دن، قیامت جی میں جمعہ دا دن ہے نا، ہفتے دا دن، سوموار دا دن، ایمیں اس دن دا نام رکھیا گیا ہے قیامت دا دن۔ او کدوں آنا ہے، ان دا کی وقت ہے، کی ٹائم ہے، کیڑے مہینے تے کیڑے سال چانا ہے، ان دا کسے نو نہیں پتا، کسے نو نہیں پتا۔ جناب جبرائیل علیہ السلام نے میرے نبی کو پوچھے آنا انسانی شکل جو بیٹھ کے، آپ نے فرمایا بھی قیامت دے بارے جنہ کو توں جاننا انہا کوئی مینوں پتا ہے۔ ہاں کچھ نشانیاں ضرور نے، جدو روح زمین تے او نشانیاں ظاہر ہو گئیاں تے سمجھ لیا جب بھی قیامت آن والی۔ کچھ وڈیاں نشانیاں دسیاں جیڑیاں بالکل ہی قریب جا کے ہونگیاں، کچھ نشانیاں ایسیاں دسیاں جیڑیاں ادھو پہلو ہو جان گیاں۔ تو میں بالکل اختصار دے نال اونا نشانیاں والے توجہ دلانی چاہنا، تاکہ اگر میرے تو اڈے اندر وہ کمیاں موجود نے، انہا شرح وچوں کوئی شر موجود ہے
برائی موجود ہے تے اسی اون دے کولوں اون دی اللہ رب رحمان کولوں معافی مانگ لئیے، توبہ کر لئیے اور آپ دے قیامت دے دن دی تیاری کر لئیے۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر فرمایا ہے، اللہ پاک فرماتے نے یا ایہا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ اللہ پاک فرماندے نے اے او لوگو آپ دے رب کولو ڈر کے زندگی بسر کرو، ایک دن زلزلے دا دن آن والا ہے، ایسی کڑی آن والی ہے، ایس زمین دے اتے زلزلہ طاری کر دیتا جائے گا۔ ہون تے زلزلہ آندہ ہے، ساڑیاں عمارتاں میں کھڑیاں رہ جاندیاں نے، زلزلہ آیا تھوڑا جنہ مینوں تے توانوں جنجوڑتے چلا گیا، پر اللہ پاک فرماندے نے او زلزلہ ایسا ہوئے گا، کیسا زلزلہ؟ فرمایا اذا زلزلت الارض زلزالہا، اس طرح زمین کمبے گی، اس طرح زمین دے اتے زلزلہ طاری ہوئے گا۔ اذا زلزلت الارض زلزالہا، اینا زلزلہ ہوئے گا، اینا زمین نو جنجوڑیا جائے گا۔ وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، زمین دیاں جنیاں میں تھکاوٹاں نے اس دن ختم ہون گیاں، ہر ایک چیز اگل اگل کے باہر سٹی جائے گی، جننے بھی بندے دے نامہ عمال نے، بندہ اس زمین تے چل کے اللہ پاک دیاں بغاوتاں کردہ رہا، اس زمین سارا کچھ باہر سٹی جا رہی ہے، بندے نے جو کچھ زمین دے وچ آپدا مال نپیا ہے سارا کچھ ٹھیر کیتی جا رہی ہے، بندہ ویکھ ویکھ کے کہہ رہا ہے وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، اے او میرا مال جن دی خاطر میں نمازاں کوئی نہیں پڑھیاں، اے او میرا مال جن دی خاطر میں آپ دے باپ دا قتل کیتا ہے، اے او میرا مال جن دی خاطر میں آپ دے ماپیاں نال گواہی رکھی ہے، آئے او میرا مال جن دی خاطر میں پورے خاندان دے نال لڑائی لئی رکھی ہے، آئے او مال جن دی خاطر میں آپ دیاں پہنا دے بوے تے پوری زندگی نہیں گیا، اے میرا مال جیڑا آج میرے کام ہی کوئی نہیں آیا۔ اللہ اکبر، اللہ سونیا ایک دن آن والا ہے، جنہ کچھ بنائی جا رہے ہیں، جنیاں محنتاں کیتی جا رہے ہیں، جنہیں خوبصورت جناب ڈبل ٹرپل بلڈنگاں بنائی جا رہے ہیں نا، تیری سوچ دنیا وال جائی جا رہی ہے، اللہ ذوالجلال دی قسمیں ایک دن سب کچھ ملیا میٹ ہو جائے گا، لوگاں دے سامنے ٹھیر لگے ہوئے ہوں گے، لوگ ہتھ مار مار کے آپ دے سراں تے رو رہے ہوں گے، اے جڑا مال ساڑھے آج کم ہی نہیں آ سکیا، پوری زندگی دے اندر ہی کھپا دیتی ہے، پوری زندگی تا مال دے گمانڈ دے اندر ہی کھپا دیتی نا، بھئی میرے کول بڑا مال ہے، میں بڑا کاروباری بندہ، میں اس بندے نو کی سمجھنا، پر وہ مال بندے دے کام ہی نہیں آیا، وہ مال نے کچھ فائدہ ہی نہیں دیتا، وہ تا اسے وقت ہی ٹھیر ہو کے بن گیا، ٹھیر ہو گیا بندے واسطے، وہ کو کہن والا کہندہ ہے بندہ گیا ہوئے باہر کوئی غیر ملک دے اندر کمائی کرن، تے کمائی کر کے آئے تے آ کے اترے نا ایئرپورٹ تے کول ہوئے کمائی پیسے، اتھے کوئی جناب سر تے رکھے گن پسٹل رکھے تے کوے ہر شے کٹ دے، اے دنیا دا مال کدی بھی اس بندے نو نہیں آندا بھی یارے نے پردیس کٹ کے میں نو کمایا ہے، میں اندے کولو تیرے کول نہیں ہو جانا، مال تا اسے وقت ہی دوسرے بندے کول چلا جاتا ہے، اسے وقت بندہ ہتھوں خالی رہے، کی کر سکتا ہے؟ زیادہ مزامت کرن دے نال تو ان فیر مار دیں دے، ساڑھے قریب ہوتے لڑکا ان دی دکان سی پینچران والی دکان،
ملتان روڈ دے اوپر ہی تے ساڈا عزیز بھی لگدا سی او بچہ لڑکا نوجوان جناب دکان تے بیٹھا ہے ایک ٹریکٹر والا آیا انہیں کہا جی پینچر لگا دیو وہ ٹوب لین واسطے گیا ہے دوسری دکان تو تے جڑا پینچراں والا بندہ ہے نا وہ کھانا کھا رہا ہے تے کھانا کھا کے جے بیٹھا یہ چور آ گیا دو بندے آئے پیسے کھومنا چاہ رہے ہیں انہیں اگو لڑائی شروع کر دیتی وہ بھی گل پہ گیا انہوں نے اخیر ویکھیا جدو پیسے نہیں نہ دیندا انہوں نے موقع تے فیر مار کے بندے نو قتل کر دیتا یہ تا ایک واقعہ کئی واقع پاکستان اندر کئی واقع پورے ملک تے دنیا دے اندر اللہ پاک اس فتنے تو سانو محفوظ فرمائے ایک قیامت کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت دے نزدیک جا کے جدو قیامت اس دنیا تے برپا ہون والی ہوئے گی اس وقت شر عام ہو جائے گا برائی عام ہو جائے گی لوگ برائی والے زیادہ آمادہ ہو جائیں گے خیر بہت کم رہ جائے گی بھلے دا دور بڑا کم ہو جائے گا آپ فرماندے نے ساریاں تو چنگا دور میرا دور اندے تو بعد صحابہ دا دور اندے تو بعد تابعین دا دور اندے تو بعد تبع تابعین دا دور پھر فتنیاں دا دور شروع ہو جائے گا انہیں فتنے ہونگے کہ وڈے وڈے علماء بھی اس دنیا دے فتنیاں دے اندر مبتلا ہو جانگے اینا فتنہ عام ہوئے گا ایک بندہ مومن بندہ صبح دے وقت مومن ہوئے گا فتنہ اینا عام ہوئے گا شام ہندی تک مومن بندہ کافر ہو چکیا ہوئے گا اے مومن بندہ شام نو مومن صبح ہندی تک کافر ہو جائے گا انہا فتنہ عام ہوئے گا اللہ اکبر اللہ کائنات دے سردار نبی فرمان دینے انہی شر عام ہو جائے گی لوگ دین تو دور ہو جانگے انہیں کو دور ہو جانگے اے لوگ کہیں گے ساڑھے وڈے کوئی کلمہ پڑھیا کر دے سن اس کلمے دی بنیاد اسی مسلمان کنیانو کلمہ بس نامی کلمہ دا ہوئے گا کوئی کلمہ ساڑھے وڈیرے پڑھیا کر دے سن پر آپ فرماندے نے کچھ لوگ ایسے ہونگے جنہانو کلمہ پڑھنا بھی آندہ ہوئے گا پر ان دے اتے عمل پیرا ہون واسطے تیار نہیں ہونگے کیوں جی جڑی نوجوان نسل ہون تیار ہو رہی ہے سکولاں کالجاں تے یونیورسٹیاں دے اندر انہاں دے انٹرویو لے کے ویکھو بیچاریاں نوں کلمہ نہیں آندا سوشل میڈیا دا دور ہے دو چار ممی بندیاں دے انٹرویو ویکھے نے کہ نوجوان لڑکے پڑھن والے لڑکے پڑھائی دے دور دے لڑکے نے بیچاریاں نوں نبیوں دے نام تک نہیں آندے ساڈے اپنے پیارے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے نام تک دا نہیں پتا کون نے پتا نہیں کون نے اللہ پاک محفوظ فرمائے وہ ایک بندہ کہنے لگا نا جی پاکستان نو کنے بنایا ہے تے اگو جواب دے رہا نوجوان لڑکا میں نو لگدا ہے بھی جی میں حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے بنایا ہے مات انہوں اینا بھی نہیں پتا یعنی کہ قیامت دا قرب قیامت دیاں چھوٹیاں نشانیاں اگر آج کائنات دے سردار نبی اما عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرہ پاک دے اندروں نکل کے باہر آ جانا آپ ویکھن دنیا دے حالات تے ویکھ کے آکھن جو میں آج تو 1400 سال پہلوں گلان ارشاد فرما دیتیاں سی ہو بہو ہمیں پوریاں ہو رہی ہیں اللہ انہاں شرح کو لو محفوظ فرمائے کائنات دے سردار نبی فرمان دینے
حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے نبی نے فرمایا قیامت دے نزدیک جا کے دین دے کڑے ٹوٹن لگ پہن گے، کڑیاں دے اندر دین بج جائے، ایک کڑا دوسرا کڑا، جس طرح مجھ یا گائے دا سنگل بنیا ہوندا ہے نا، کڑے با کڑا لگا ہوندا ہے، پورا ایک سنگل تیار کیتا ہوندا ہے، اسی طرح دین اسلام اللہ پاک نے کڑیاں دے اندر جکڑ دیتا ہے، ایک کڑا پھر دوسرا کڑا، آپ فرماندے نے ایک ایک کڑا کرتے ٹوٹنا شروع ہو جائے گا، قیامت دے نزدیک جا کے دین اسلام دے کڑے ٹوٹنے شروع ہو جان گے، ساریاں تو پہلا کڑا دین اسلام دا، آپ فرماندے نے خلافت دا نظام ختم ہو جائے گا، حکومت اسلامیہ دا نظام ختم ہو جائے گا، یعنی کہ دین اسلام دا پہلا کڑا ٹوٹ جائے گا۔ کیوں جی ٹوٹیا کہ نہیں ٹوٹیا؟ خلافت دا نظام کتھے؟ وہ کہندے سن جی افغانستان جی طالبان دی حکومت آگئی تے دین اسلام دا نفاذ ہو جائے گا۔ اللہ جاندہ جے میں کراچی گیا تے میں اتھے گل کیتی، بندہ میں نو اتھوں دا کہن لگا جی میں افغانستان دا بندہ وہاں، او جماعت الدعوہ دے لوگ صرف انہاں دے نال بھائی چارہ قائم کرن واسطے گل تک کر دیندے نے، پر اللہ جاندہ جے افغانستان دے وچ اندر جا کے ویکھو کوئی نہیں دین اسلام دا نفاذ، جننے میں بڑے بڑے کبائر علماء سن اہل حدیثاں دے سارے ہی انہوں نے ذبح کر دیتے، اہل حدیثاں تو اتھے اذان دین دی اجازت نہیں، کتھے جتھے اسلام دا نفاذ ہے، جتھے زانی نو جناب سنسار کیتا جاندہ ہے، جتھے چور دا جناب ہاتھ کٹیا جاندہ ہے اس ملک دے اندر، اور کتھے تو ہی اسلام دیکھنا ہے، مکہ تے مدینہ ہوندی تا پھر کیا بات ہے نا، اے ہون ٹرمپ اتھو جناب ہو کے جا رہے ہیں، فلسطین جلدہ پہ آئے تے مسلمان حکمرانہ دا حال ہے کہ جڑے فلسطین نو جناب ذبح پہ کر دینے اسی انہاں دا استقبال پہ کرنے، اللہ پاک انہاں شرع کو محفوظ فرمائے ہیں، اللہ انہاں فتنیاں کو سانو محفوظ فرما لا، اینے فتنے عام ہو گئے نے حضرت صاحب بچنا ہی بڑا مشکل ہو چکے ہیں، بڑا مشکل ہو گیا، کائنات دے سردار نبی فرماندے نے دین اسلام دا ساریاں تو پہلا کڑا، دین اسلام دا حکومت اسلامیہ دا نظام ختم ہو جائے گا، خلافت دا نظام ختم ہو جائے گا، آپ فرماندے نے ساریاں تو آخری کڑا دین اسلام دا او نماز والا کڑا ہے، آخر تے جا کے قیامت دے نزدیک جا کے لوگ بے نماز ہو جان گے، نماز والا بھی کڑا ٹوٹ جائے گا، کائنات دے سردار نبی فرماندے نے ایک ایک کڑا کر کے دین اسلام دے سارے کڑے ٹوٹ جان گے، اللہ اکبر اللہ، میرے نبی فرماندے نے دین اسلام دے اندر اللہ پاک نے بڑے بڑے قانون نازل فرمائے نے، قیامت دے نزدیک جا کے اللہ پاک نے تا سود حرام فرما دیتا ہے، قیامت دے نزدیک جا کے سود عام ہو جائے گا، حرام کاروبار عام ہو جان گے، انہیں کو عام ہو جان گے، پتہ ہی نہیں چلے گا کہ کاروبار حلال ہے کہ حرام ہے، انہاں کو کاروبار حرام عام ہو جائے گا، اللہ اکبر اللہ، آپ فرماندے نے قیامت دے نزدیک جا کے جھوٹ عام ہو جائے گا، زنا عام ہو جائے گا، غیبت عام ہو جائے گی، لوگ کسے کل امانت رکھ کے چلے جان گے، جندے کل امانت رکھیے او سمجھے گا اے میرا ہی حق ہے، میں ان دی حفاظت نہیں پیا کردا، میں جننے دن ان دی حفاظت کر لئیے، میں ان دی چیز سنبھال کے جو رکھ لئیے، جے ان دے اندروں میں کچھ چیز استعمال کر لواں تے کیڑی ایڈی بات ہے، اے امانت نو اپنا حق سمجھ کے کھا جائے گا، آپ فرماندے نے سمجھ لیا جے اللہ پاک دی قیامت آن والی ہے،
او قیامت قریب ہو جائے گی جدو اس طرح دے حالات پیدا ہو جان گے۔ اللہ اکبر اللہ۔ کائنات دے سردار نبی فرماندے نے جدو مسند احمد دے اندر لکھیا ہے جدو دین اسلام خلافت اسلامیہ دا نظام ٹوٹ جائے گا، ختم ہو جائے گا، ظالم حکمران ہون گے، جناب رؤوسا و جہالا، آپ فرماندے نے ظالم تے جاہل حکمران ہون گے، لوگاں تے تشدد کرن گے، دین اسلام دا پتہ ہی کوئی نہیں ہوئے گا انہاں نوں، دین اسلام دے قانون تے اصولاں دا پتہ کوئی نہیں ہوئے گا، لوگاں تے لاٹھی چارج کرن گے، ڈنڈا برسان گے، مسلماناں دا آپ دیاں کرسیاں دی خاطر کائنات دے سردار نبی فرماندے نے لوگاں دا قتل کرنا شروع کر دیں گے۔ کیوں جی ہن جو کچھ ہو رہا ہے وہ کرسی دی خاطر ہی ہو رہا ہے نا، ایک کہندا ہے میری کرسی ہے، دوجا کہندا ہے میری کرسی ہے، آپ دی کرسی دے رولے دے اندر عام مسلماناں دا قتل کیتا جا رہا ہے، کوئی پوچھن دسن والا ہی نہیں، ایک قیامت دی نشانی جے۔ حالانکہ جنہوں اللہ نے حکومت دیتی ان دی ایک ذمہ داری ہے، اللہ نے ان دی ذمہ داری بنائی، تے ذمہ داری کی اللہ پاک فرماندے نے الذین امکناہم، جڑے بندے نو اللہ پاک نے حکومت عطا فرما دیتی ہے، الذین امکناہم فی الارض واقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف ونہوا عن المنکر۔ اللہ پاک فرماندے نے جنہوں اسی حکومت عطا فرمائیے اس وجہ کر کے عطا فرمائیے، اللہ فرماندے نے اسی چاہنے تسی ساڑھے بندیاں دے اندر نماز دا قانون نافذ فرما دیو، زکاة دا قانون نافذ فرما دیو، تسی بندیاں نو چنگیاں گلاں کرنا تبلیغ کرن دا ایک نظام بنا دیو، پیڑیاں گلاں تو روکن دا نظام بنا دیو۔ اللہ فرماندے نے اسی اس وجہ کر کے توانو حکومت دیتی ہے، جیڑا بندہ خود نماز نہیں پڑھدا، خود زکاة نہیں دیندا، جیڑا بندہ خود کسے نو بھلے دی گل نہیں کردا، کسے نو برائی تو روک دا کوئی نہیں، او بندہ اقتدار کے بیٹھ کے میرے تواڈے اندر قانون کس طرح نازل کر سکدا ہے؟ بے نماز حکمران مسلط ہو گئے، جیڑے زکاة نہیں دیندے او حکمران ساڈے تے مسلط ہو گئے۔ کیوں مسلط ہوئے؟ کیونکہ ساڈے اندر کمیاں آ گئیاں اور اللہ پاک دے قیامت دا دن قریب آ چکے آئے۔ جیڑا حکمران میں اگے بھی گل کرنا نا، جنہوں خود نو دین دا نہیں پتا او مینوں تے تانوں دین تے کیویں لا دے گا؟ اور جڑا کرنل جرنل شرنل اور جڑا حکومت تے بیٹھن والا وزیر ہوئے، مشیر ہوئے، عام ہوئے، خاص ہوئے، جڑا بھی ہوئے، جنہوں خود نو دین نال کوئی دلچسپی نہیں، وہ پاکستان دے اتے جناب دین اسلام دا کی قانون نافذ کرے گا؟ مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ، اللہ انہاں تے کروڑا رحمتہ نازل فرمائے، وہ فرمایا کردے سن جیڑا 5-6 فٹ آپ دے بدن دے اتے دین نافذ نہیں کر سکدا، وہ بندہ پورے پاکستان تے کیویں دین اسلام دا نفاذ کر سکدا ہے؟ جیڑا آپ دے آپ نو دین دے رنگ چ نہیں رنگ سکیا، وہ پاکستان تے اسلام دا قانون نافذ کرے گا؟ انج تے نہیں نہ ہو سکدا۔ کیوں جی جیڑا بندہ دیندار ہوندا ہے سارے تو پہلی ہوندی نشانی ہوندی داڑھی والا ہوندی، داڑھی منہ تے سجائی ہوندی، دوسری نشانی یہ ہوندی کہ بندہ 5 وقت دا نمازی ہوندا ہے، تیسری نشانی بندہ قرآن پڑھن دا پابند ہوندا ہے، بندہ ذکر و اذکار دا پابند ہوندا ہے، اور اس بندے کولوں اگر کوئی فیصلہ غلط ہو جائے، کسے دے حق چ کوئی غلط بات کر بوے تے کوئی اندی اصلاح کرے تے او آپ دی اصلاح کردہ ہے، نہ کہ اس بندے تے الٹی کاروائی کر دے، انج نہیں کردا اے جو دیندار بندہ۔ کیوں جی انج کوئی کردہ حکمران؟ انہاں تو بس ووٹاں نہ لے، انہاں تو بس کرسی نہ لے، انہاں تو پرچی نہ لے۔ اللہ پاک سانو آپ دی رحمت والے ویکھدے ہویا کوئی نیک صالح حکمران نصیب فرمائے۔
حال تے کوئی نہیں نا اللہ بس آپ دی رحمت والے ویکھ کے ہی کام کرے جے ساڈے والے ویکھ کے ساڈے دا گناہ ہی بڑے نے ساڈیاں تے غلطیاں ہی بڑیاں نے اور ساڈیاں غلطیاں دی وجہ کر کے یہ معاملات نے بس اللہ سونے آپ دی رحمت والے ویکھتے ہوئے کوئی نیک صالح حکمران نصیب فرما دے کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کائنات دے سردار نبی فرماندے نے قیامت دے نزدیک جا کے جڑا شر عام ہو جائے گا شر پھیلے گا نہیں شر واسطے باقاعدہ طور تے قانون بنائے جان گے پولیسیاں بنائیاں جان گیاں بھئی تو ایسی ادارے دے اندر اگر کام کرنا ہے تینوں فلاں فلاں کام کرنے پہن گے نماز دا وقت نہیں مل سکتا ہاں آگے پیچھے تو پڑھ سکنا ہے پر جماعت نال تینوں وقت نہیں مل سکتا اسی اپنی مرضی دے نال کام کرنا ہے ایتھے تو کام کرنا ہے تینوں جناب انگریزاں والا لباس پہن کے آن نہیں پہنا ہے ساڑی پولیسی ہے جناب ایتھے تو کام کرنا ہے تینوں بینک دے نال لین دین کرنا ہی پہنا ہے جس جگہ تے تو کام کرنا ہے تینوں سود تے پیسے لینے ہی پہنے نے نام ایک پولیسیاں بنا دیتیاں گنیاں نے ایک قانون بنا دیتے گئے نے ایک قانون کنہ دے بنائے گئے نے ایک خلافت اسلامیہ دے قانون کوئی نہیں ایک حکومت اسلامیہ دے قانون کوئی نہیں اے یورپ تے امریکہ دے قانون اے اسرائیل دے قانون اے یہودیاں عیسائیاں دے قانون نے جڑے ساڑے مسلمانہ دے اندر جناب ایس وقت پولیسیاں بن کے آگئے اسی انہاں تو مجبور ہو کے آپ دے دین اسلام نو چھڑ کے تے اللہ دے کولو دور ہو کے بیٹھ گئے ہیں کنے ایسے لوگ نے جنہاں نے نوکریاں دے لالچ دے اندر آپ دے دین نو ویچ دیتا ہے کنے ایسے لوگ نے جنہاں نے نوکریاں دی وجہ کر کے آپ دے ایمان دا سودا کر لیا ہے کئی لوگ ایسے نے جنہاں نو کیا جاندہ ہے فلاں ملک دے اندر جانا ہی ایتھے لکھ دے تو مرضی ہے فلاں ملک دے اندر جانا ہی ایتھے لکھ دے تو فلاں دے نال تعلق رکھنا ہے لوگ لکھ دیں دینے پاکستان دے اندر قانون جے بندہ زکاة نہیں دینا چاہتا او بندہ آپ دے آپ نو لکھوا دے وے کہ میں شیعہ مذہب دے نال تعلق رکھنا ماں میرا اہل سنت دے نال کوئی تعلق واسطہ نہیں شیعہ جڑے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو نہیں نہ من دے انہاں دے نہ منن دی ایک وجہ اے بھی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے کیا سی کہ جنی دیر تک بندیاں نے زکاة ادا نہ کیتی تے میں جنگ نہیں چھڑاں گا انہاں نو اس چیز دی تکلیف ہے کہ اسی زکاة نہیں دیں دے ابو بکر تکیلن ساڑھے کل زکاة لیندہ سی اسی اس وجہ تو انہوں مان دے کوئی نہیں تے جڑے اہل سنت والجماعت دے ویچ ہو کے زکاة نہیں دیں دے انہوں نے کاغذ تے تا نہیں پاکستان دے تے لکھوایا پر زکاة نہ دے کے انہوں نے ثابت کیتا ہے بھی اسی شیعہ دے نال شیعہ بھی ساڑھے پرا نے سنی پراواں وانگوں نے اور نہیں پائی جان ٹھیک ہے میں ماننا کہ کفر جڑا کفر دشمن اسلام دا وہ یہ نہیں دیکھدا کہ شیعہ ہے سنی ہے وہابی ہے دیوبندی ہے کیڑا ہے وہ تے اسلام نو مٹانا چاہتا ہے پر اللہ ذوالجلال دی قسمیں شیعہ بھی بڑا خطرناک مذہب ہے بڑا خطرناک جتھے صحابہ دی عزت نہیں جتھے ماما دی عزت نہیں جتھے اہل بیت دی عزت صحیح معنیاں چ نہیں اللہ جاندہ جے اس دین اسلام دا کرنا کی اس وجہ تو بھائیوں آپ دی صحیح معنیاں چ زکاة ادا کریا کرو عشر ادا کریا کرو کئی لوگ ایسے نے اطلاعاں ملتیاں رہندیاں نا کئی لوگ ایسے نے انہاں دی گندم آ جائے مکئی آ جائے کوئی فصل آ جائے جندہ عشر کٹنا ہوئے یا زکاة دینی ہوئے تو پلا کی کر دیں اے تھوڑی جی پا کے ادھر دے دو اے تھوڑی جی پا کے ادھر دے دو کچھ دساں بیاں کران دے وچ جناب تھوڑی تھوڑی ورتاتے آکھیا بھی میں آپ دی زکاة مکمل کر دیتی میں آپ دی جناب عشر میں آپ دا کٹ دیتا ہے نہیں پائی جان ایتھے دنیا آلیاں تا تو اکھاں چھ توکھا پا سکنا ہے کٹا پا سکنا ہے پر آسمان دا رب تینوں عرش دے بیٹھا بیکھ رہے آسمان دے رب نے تیرے تے بڑے وڈے وڈے کیمرے فٹ کیتے اے میری تے تیری آسمان دے رب دے سامنے ویڈیو چلنی ہے کہ تم ویکھنا
اے تینوں اسی وخا رہے ہیں کی کرتا رہے انج نہ کریا کرو جیڑا پورا حصہ بنتا ہے انہوں کٹیا کرو 20 مانے 30 مانے 40 مانے 2 مانے جنہ بھی حصہ بنتا ہے آپ دا پورا کنڈے تے تول تے کٹیا کرو میں ادکی ایک بندے نو آکھیا بھائی تو ہی عشر کٹ دے جو کہنے لگا جی سانو تو پتہ ہی نہیں بھی عشر ہوندا کی میں نے کوئی دسو میں نے دسیا سمجھایا انہاں دی 20 مان تو اتے تقریباً ہوئی میرے علم دے مطابق کہ 20 مان ہوئے تے 26 مان بھی ہوئے تے انہاں بھی ایک ہی حصہ نکلدا ہے مطلب ایک مان نکلدا ہے تے جے 39 مان بھی ہوئے پھر بھی ایک مان 40 مان پورا ہوئے تے 2 مان تے انہاں دی 40 مانا تو تھوڑی 20 تو جادی تے میرے سامنے انہیں تولی تے تول کے آخری جڑا بورا انہیں رکھیا نا توڑا میں نو کہن لگا جی اے عشر ہے جنو مردی دے اے عشر ہے جنو مردی دے دوں اینو کہن دے نے دین اسلام دا بندہ پابند ہوئے اے نہ ہوئے کہ میں نو مسئلے دا تا پتہ نہیں پر 10 دیتا ہے ادھروں سنیا تے ادھروں کٹ دیتا ہے کیوں میں نو کاٹا پہ جائے گا بھی 2 مان میں کتوں دیتا نہ پائی جان اللہ دا جڑا قانون ہے اندھے تے چلنا پائے گا ایک قیامت دیاں نشانیاں نے کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے نے قیامت دے نزدیک جا کے عورتان دے لباس اینے تنگ ہو جان گے اینے بریک لباس اینے تنگ لباس کہ عورتان نے لباس پہنے ہوئے ہون گے اس دے باوجود عورتان ننگیاں نظران گیاں آپ فرمان دے نے عورتان مردان دی مشابت اختیار کرن گیاں میرے نبی فرمان دے نے لوگوں انہا فتنیاں کولوں آپ دی بچ جاؤ آپ دیاں اولادانوں میں بچا لو کائنات دے سردار نبی فرمان دے نے عورتان دیاں چالاں قیامت دے نزدیک جا کے انہیاں خراب ہو جان گیاں لوگ انہا دے اندر انہا دیاں چالاں دے اندر آن لگیاں لوگانوں پتہ ہی کوئی نہیں چلے گا میرے نبی فرمان دے نے لوگوں قیامت دے نزدیک جا کے آپ فرمان دینے قیامت دے نزدیک جا کے موت اچانک ہون لگ پہ گی اچانک بندیاں دی موت واقع ہون لگ پہ گی آپ فرمان دینے جڑے لوگ کائنات دے سردار نبی فرمان دے نے جڑے نیک لوگ اچانک اللہ پاک کل جان لگ پہ اللہ انہوں نے شہیدان دا رتبہ دے دے گا پر جنہ دی اچانک موت بغیر نیکیاں تو ہو جائے گی آپ فرمان دے نے اللہ پاک انہوں نے ساری دنیا واسطے عبرت دا نشان بنا دیں گے اللہ اکبر اللہ میرے نبی فرمان دے نے قیامت دے نزدیک جا کے علم اٹھا لیتا جائے گا علماء جڑے دین دے علماء نے اٹھا لیتے جان گے ہون لوگ کہیں گے جی جدید دور ہے سوشل میڈیا دا دور ہے پائی جان ایک کیمرے بھی موجود ہون گے ایک ویڈیو بھی موجود ہون گیاں ایک سوشل میڈیا بھی موجود ہوئے گا ایک کتاباں بھی موجود ہون گیاں ہر چیز موجود ہوئے گی اللہ ذوالجلال دی قسمیں اس دے باوجود علم لوگاں کول نہیں ہوئے گا اللہ پاک علم علماء دے ذریعے اٹھا لے گا ایس سال دے اندر 2024 تے 25 دے اندر کنئی کبائر تے نیک تے متقی علماء اللہ پاک کل جا چکے نے پوران دے پور لگے جا رہے نے نام اللہ اکبر اللہ آپ فرمان دے نے قیامت دے نزدیک جا کے جڑے ممبر و محراب دے وارث بن جان گے وہ خود بھی گمراہ ہون گے لوکانوں میں گمراہ کر دے پھرن گے جڑے بھی مولانا صاحب پوری دلیل دے نال گل کر دینے قرآن تے حدیث دی تو انہوں گل سنان دینے انہاں نال آپ دے آپ نو اٹیچ کرو آپ دیاں زندگیاں انہاں کل جا کے بدل لو اے میں ہر ایک تے اعتبار کر کے آپ دی زندگی نہ گوائی جاؤ نا اے میں ہر ایک تے اعتبار کر کے جناب دین اسلام دے اندر نمے تو نمے کم نہ ایجاد کیتی جاؤ اللہ اکبر اللہ آپ فرمان دینے قیامت دے نزدیک جا کے مسجداں بڑیاں خوبصورت بنن گیاں لوگ مسجداں دے ایک دوجے نال مقابلے کرن لگ پین گے
پر مسجدان دے اندروں ہدایت ختم ہو جائے گی، بندہ مسجد دے اندر آئے گا ضرور، خوبصورت بھی بڑی بنی ہے، دل بھی خوش ہو گیا، سارا کچھ، پر جدو نماز پڑھیے نماز دے اندر سرور کوئی نہیں آیا، قرآن پڑھن تے ڈا دل کوئی نہیں کردہ پیا۔ اللہ اکبر اللہ، میرے نبی فرمان دینے دین اسلام غریب لوگاں دے کول رہ جائے گا، دین اسلام علم دا صحیح جناب اسلام دا علم صحیح جڑا ہے نا وہ غریب لوگاں کو رہ جائے گا، جنہیں بھی امیر لوگ نے سارے دین اسلام دے علم تو آری تے دور ہو چکے ہوئے ہوں گے۔ اے دین اسلام دے اندر جناب علم بہت بڑا ایک کڑا ہے، علم دین اسلام دے اندر علم یہ بہت بڑی ایک چیز ہے، بہت بڑا ایک فرید ہے جڑا میرے تواڈی ذمہ داری ہے۔ ہر جگہ تے جناب لکھیا ہوندا ہے کہ ہر مسلمان تے علم حاصل کرنا فرض ہے، تے اس وجہ تو پائی جان اے قیامت دیاں نشانیاں نے، اے او شر نے، اے او برائیاں نے جڑیاں میرے نبی نے فرمایا قیامت دے نزدیک برپا ہون گیاں۔ میں تے تسی آپ دا محاسبہ کریے، جے میرے تے تواڈے وچ ہے نے اسی توبہ کریے، معافی منگیے تے انہاں نوں چھڈ دئیے، جے نہیں ہے گیاں تے اللہ دا شکریہ ادا کریے۔ اللہ کے دعا جو سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔